کہڑے موقع تے یاد آئے شیخ علی محمد سمسام رحمت اللہ کی تعالی بابا جی بڑا پیارا ترجمہ کر گئے میرے پیغمبر بیت اللہ نو ویندے پینے اوے مڑ مڑ کے ویندے نالے ہنجو نے کیریاں اوے مڑ مڑ کے ویندے نالے ہنجو نے کیریاں اللہ نے چوک لیاں رزق دیاں ڈھیریاں کرساں نہ کرساں پھیرے زیارتاں تیریاں اللہ نو معلوم گئے بات تقدیر دی جوک وسیم دی ڈٹی جگاں دے پیر دی چاندا سی دل تے پڑھدا نمازاں میں اللہ سنیا جڑے سبحان اللہ کہندے بہن بیت اللہ دیاں نمازاں نصیب فرما اللہ بار بار نصیب فرما ہر بار نصیب فرما یا اللہ میں مسافراں دعا کرنا جنہیں آ کر کے بیٹھے نے یا اللہ انی دیر تک موت نہ دیں جنی دیر تک تیرے گھر بیت اللہ دیاں زیارتاں نہ ہو جان چاندا سی دل تے پڑھدا نمازاں میں لوگاں دے کنی پاندا نیک آوازاں میں اللہ سچیں دے اگے کردا عجز نیازاں میں پر قوم نی چنگی تیری نیک خمیر دی جوک وسیم دی ڈٹی